میں بلا تاخیر دعوت سخن دینا چاہتا ہوں، دعوت خطاب دیتا ہوں ہماری جماعت کے عظیم مبلغ اسلام مداح رسول میری مراد حافظ ابو بکر صدیق معاویہ صاحب آپ حباب سے مخصوص انداز سے خطاب فرماتے ہیں۔ جناب حافظ ابو بکر صدیق معاویہ۔ خدا چھڈ کے بندیاں تو ہور در تے جانا، جبھی اپنی میں قبر تے جھکانا، خدا چھڈ کے بندیاں خدا چھڈ کے بندیاں تو ہور در تے جانا، جبھی اپنی میں قبر تے جھکانا، خدا چھڈ کے بندیاں نبی دی نبوت دا اقرار کر کے، نبی دی نبوت دا اقرار کر کے تے دامن رسالت محمد دا پھڑ کے، صلی اللہ ہلکی جی کو چلایا ادھر، نبی دی نبوت دا اقرار کر کے تے دامن رسالت پیغمبر دا پھڑ کے، اماماں دے قولانو مسلک بنانا، اماماں دے قولانو مسلک بنانا، اوے در در تے جانا تے دور دور کرانا، خدا چھڈ کے بندیاں جندہ رزق دیتا تو انسان کھانے، رزق دین والا کون ہے؟ سجا چوکے بولو جنہوں نے اللہ دیندہ کون ہے؟ جندہ رزق دیتا تو انسان کھانے، کیوں اس رب نو چھڑ کے تے غیران دے جانے، اوے حجویری بابے نو داتا صدانا، تو در در تے جانا تے دور دور کرانا، خدا چھڑ کے بندیاں علی نو تو مشکل کشایا کھنائے، رضی اللہ تعالی علی نو تو مشکل کشایا کھنائے، تے جعفر نو حاجت روایا کھنائے، ذرا مشرکات نو آیا حیانا، اوے در در تے جانا تے دور دور کرانا، خدا چھڈ کے بندیاں ابو بکر نبی دا ہے پہلا صحابی، رضی اللہ تعالی ختم نبوت، شان صحابہ، عظمت صحابہ، اعتبار صحابہ، شان ابو بکر صدیق۔ ابو بکر نبی دا ہے پہلا صحابی، جندی بیٹی عائشہ بیوی مصطفیٰ دی، اینا ہستیاں نال بغض تو کمانا، اوے کر شرم ظالم جہنم نو جانا، خدا چھڈ کے بندیاں اے پھر ویکھ حضرت عمر دیاں شانہ، جندہ نام سن کے تے کمبدا زمانہ، پیغمبر دے ساتھی تے الزام لانا، جسم اپنا دوزخ دا بالن بنانا، خدا چھڈ کے بندیاں جو عثمان آیا ذوالنورین بنیا، رضی اللہ تعالی جو عثمان آیا ذوالنورین بنیا، علی مرتضی اگے جنگاں دے تنیاں، تو حیدر دا رتبہ خدا تو ودانا،
تو ہے دا رتبہ خدا تو ودانا اوے کر شرم ظالم جہنم نو جانا خدا چھڑ کے بندیا نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان پاک اندر چاندی شار اللہ سانو نبی دی نات نال ذات نال بات نال سچی اور پکی محبت نصیب فرما سال مہینے تے نہ دن رات تے مکنی نہ سال مہینے تے نہ دن رات تے مکنی نہ سال مہینے تے نہ دن رات تے مکنی گل حشر نو آقا دی گل بات تے مکنی نانا جنہ دا کی دے تمہیں ہاتھ چکے کہو سبحان اللہ اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وبعثه مقاما محمودا الذي وعدته گل حشر نو آقا دی گل بات تے مکنی ہاں ذات تے مکنی نہ سال مہینے تے حنفی تے نہ شافی تے حنبلی نہ جعفری تے حنفی تے نہ شافی تے حنبلی نہ جعفری تے گل عملاں دی امنی ہے شادے گل عملاں دی امنی ہے شادے سر تاج تے مکنی جنہ دا کی دیتی اللہ حواتی رسول سجا چوکے کو سبحان اللہ گل عملاں دی امنی ہے شادے سر تاج تے مکنی نہ سال مہینے تے پانچ سن پڑھائی سردار دو عالم نو جنہیں امام اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو منے ہیں پانچ سن پڑھائی سردار دو عالم نو او کہندا پھرے سب نو او کہندا پھرے سب نو سرکار تے مکنی اور جنہاں نو سمجھ آئیے گوڑے چھڑو تے دو میں ہاتھ چوکے کہو سبحان اللہ نہ سال مہینے تے نہ دن رات تے مکنی گل حشر نو آقا دی بھائی جان تھوڑی آواز کھولو یار ان دی گین کھولو دو ڈبے لگے نے اندر پر آواز نہیں ہے نبی دے صحابہ ہر مسلمان دے ایمان دا حصہ نے کیوں جی جڑا جڑا نوکر زیارت کراؤ نبی دے یاراں دا ماشاءاللہ
واللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک دے ذیشان صحابہ واللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک دے ذیشان صحابہ اصحاب نہ گھر ہوندے تا اسلام نہ ہوندا اصحاب نہ گھر ہوندے تا اسلام نہ ہوندا گھر گھر دے وچ آقا دا فرمان نہ ہوندا گھر گھر دے وچ آقا دا فرمان نہ ہوندا سانو وی بنایا ہے مسلمان صحابہ سانو بھی بنایا ہے مسلمان صحابہ واللہ میرا دین تے ایمان صحابہ واللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک دے ذیشان صحابہ چھوڑے نہ بحر و بر سمندر تے جزیرے چھوڑے نہ بحر و بر سمندر تے جزیرے ہن کون رسالت دے مبلغ تے سفیرے ہن کون رسالت دے مبلغ تے سفیرے وچ ڈھاکے دتی مندرچ وچ ڈھاکے دتی مندرچ وچ ڈھاکے دتی مندرچ آزان صحابہ اوے مندرانو ٹاکے مسجدہ بنان والے صحابہ اچھی بولو کون نے سجا چوکے ہر غیرت مند مسلمان بولے کون نے اور وچ ڈھاکے دیتی مندرچ وچ ڈھاکے دیتی مندرچ آزان صحابہ واللہ میرا دین تے ایمان صحابہ توحید و رسالت دا تعارف تے وکیل اللہ دا تعارف کران والے صحابہ اچھی بولو کون نے جنہوں اللہ نے زبان دیتی ہے سجا چوکے بولو کون نے نبی دا تعارف کران والے کون نے توحید و رسالت دا تعارف تے وکیل توحید و رسالت دا تعارف تے وکیل اسلام دی سچائی دی اصحاب دلیل اسلام دی سچائی دی اصحاب دلیل محفوظ کیتا سینے چ قرآن صحابہ اور تیرے تے میرے تا قرآن پہنچان والے کون نے اچھی بولو کون نے محفوظ کیتا سینے چ قرآن صحابہ واللہ میرا دین تے انہاں نو او ڈیش بورڈ دے پیچھے لائیاں کرسی دبا دیو ساریاں دی توجہ نال ہو جاندی ہے توجہ میری طرف رکھنی ہے تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ دے سونے نبی دا نام سن کے سستی نہ کریا کرو با آواز بلند درود پاک پڑھ کے دسیا کرو بھی اسی نبی پاک دے غلام ہاں جڑا ایک بری درود پڑھ دے اللہ 10 نیکیاں دین دے 10 گناہ معاف کر دے جنت 10 درجے بلند کر دے تے اللہ 10 رحمتاں دا نزول کر دے جڑا بدبخت میرے نبی دا نام سن کے درود نہیں پڑھ دا
حدیث دی روشنی اندر ایسا بندہ لانتی ہے، کنجوس ہے، بخیل ہے، ایسے بندے دی دنیا آخرت برباد ہے، جن سامنے حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سونا نام آیا تو انہیں آپ تے درود نہ پڑھیا۔ اللہ دے شکر تو بعد میں شکر گزاراں اپنے انہاں محترم بھائیاں دا کہ جنہ دی وساطت نال اللہ کریم نے مینوں آپ احباب دے سامنے قرآن و حدیث بیان کرن دا موقع دیتا ہے۔ یقیناً قابل تحسین نے وہ نوجوان اور انہاں دے والدین جنہاں نو رب کائنات نے اپنے دین دا سپاہی بنایا ہے۔ اللہ کو دعائے اللہ تینو تیری رحمت دا واسطہ، تیری بزرگی دا واسطہ، تینو تیرے چہرے دے نور دا واسطہ، جس سے ساتھی نے آج دے اس پروگرام واسطے تھوڑا زیادہ جتنا بھی تعاون کیتا ہے، محنت کیتی ہے، اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرما لے۔ استاد العلماء زینت العلماء حضرت مولانا حافظ محمد اشرف جوید حافظہ اللہ تعالی متعنا اللہ بطول حیاتی، امیر مرکزی جمعیت اہل حدیث تحصیل جڑاوالا اور معزز علماء کرام بزرگ آپ احباب اور پردے چ بیٹھ کے سنن والیاں میریاں ماما بھیڑاں، سون والے پائی، مووی والے پائی، اللہ تمام دی نیکی قبول فرما کے قیامت والے دن سانو اپنے عرش عظیم دا سایہ نصیب فرما دے۔ قرآن پاک دی جڑی آیا مبارکہ میں آپ احباب دے سامنے تلاوت کی تھی، اللہ کریم نے اس آیا مبارکہ دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں چند صفتاں دا ذکر فرمایا ہے۔ اللہ رب العزت فرماندے نے میرا سونا نبی مومنہ دے حوالے نال بڑا فکر مند رہندا ہے۔ حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ آیت دا چھوٹا جہا ٹکڑا اگر یاد ہو جائے تو کمال ہو جائے۔ حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم، میرا نبی لالچ کر دے۔ لفظ لالچ بڑا بدنام ہو چکے ہے، کیونکہ اس دور دے وچ جدوں بھی لالچ ہوئے گی دنیا دی، گڈیاں دی، کوٹھیاں دی، بنگلیاں دی، جھوٹی شہرت دی، جھوٹی انا دی، زیورات دی، جائیداد دی، ایک کے دو ہو جان، دو نے تین ہو جان، چار نے پانچ ہو جان، فرمایا قبر دی مٹی بھرے گی اس ٹھڈ نو۔ میرا نبی لالچ کر دے کادی اے بھی بچ جائے، اے بھی بچ جائے، انہوں میں جاننا وا بچ جائے، انہوں میں نہیں جاندا پھر بھی بچ جائے۔ کہو سبحان اللہ۔ جڑا ساڈا پیر ہے نا، ساڈا پیر ہے جندہ اسی کلمہ پڑھے محمد صلی اللہ وہ اپنے آپ بیگانے دے نال اکو جہا سلوک کردا ہے۔ اے رشتے دار ہے تے بچ جائے، رشتے دار نہیں پھر بھی بچ جائے، اے عربی ہے بچ جائے، اجمی ہے پھر بھی بچ جائے، غلام ہے تے بچ جائے،
आजाद ते कादे तो बच जाए, रब दी जहन्नम तो। उच्ची बोलो, कादे तो? जहन्नम तो। आमीना दे लाल हर वक्त इसे लालच दे अंदर, इसे हिरस दे अंदर रहिंदे ने, लोगां नू जहन्नम तो बचा के ते रब दी जन्नत दा दाखला लैके देना है। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने जात पात हसब नसब अमीर गरीब काला गोरा कोई तमीज नहीं, जेड़ा भी इंसान है बच जाए। क्यों मेरे भाइयों, जिस नबी दा असी कलमा पढ़े है उस नबी दी ये तलब है, ये फिक्र है, ये लालच है कि हर कोई बच जाए, हर कोई बच जाए। जिन्हों जानने वो भी बच जाए, जिन्हों नहीं जानते वो भी बच जाए। क्या साडे अंदर ये तो बड़ी दूर की गल है, इतनी फिक्र भी मौजूद है कि साडे घर वाले बच जान। हर कोई तो छड्डो ना, मेरे समेत हर बंदा इस कॉन्फ्रेंस के अंदर आने वाला अपने गिरेबान च झाती मारे ते अपने दिल नू पूछे, जिस नबी दा कलमा पढ़े है वो जिन्हों जानद है नहीं जानदा, अपना बेगाना हर एक दी फिक्र करदा है। क्या असी अपनियां दी फिक्र करने या वो भी नहीं करते? जे नहीं करते तो फिर अपने ईमान का मुहासबा करना पएगा। आमीना दे लाल फरमांदे ने, लोगो ओही बंदा मोमन है केड़ा जेड़ा अपने भाई वास्ते भी वो चीज़ पसंद करे जेड़ी अपने वास्ते करदा है। हुण मैं पानी पीना होवे ते मैं कहां नैसले दा लियाओ, ते भरा नूं पियाना होवे ते मैं कहां टूटी चो कोड़ा ही कड्डो ते वो पिया दिओ, मैं मोमन? उची बोलो भाई। जिन्हों अल्लाह ने जुबान दी है मुहब्बत ना प्यार ना बोलते जाओ, मैं मोमन है? अगर मैं मोमन हाँ तो मैं उस बोतल विचों अपने भाई नूं भी पानी पिलावांगा। हुण रब नूं गवाह बना के सारे भाई दस्सिओ, असी अपने वास्ते जन्नत पसंद करने कि नहीं करते? सज्जा चुको, और जिन्हें जाना है सिर्फ वो चुको, कर दियो माशाल्लाह, हाथ थले करो। हुण अपने दिल नूं पुछो कि अपने वास्ते तो असी जन्नत पसंद करने हाँ, 5 नमाज़ां भी पढ़ी जाने हाँ, दाढ़ी भी रखी है सीना कजन वाली, शलवार भी गिड्डियां तो उच्ची है, कुरान की तिलावत भी करने हाँ, जिक्र अज़कार भी करने हाँ, अल्लाह की राह च देने भी हाँ, कता तलकी तो भी बचने हाँ। क्या असी अपने वालिदैन दे हवाले नाल भी जन्नत पसंद करने हाँ? अपनी बीवी दे हवाले नाल, भैणा भरा औलाद? जवाब जे ते करने हाँ तो असी उन्होंने दीन दी दावत देंदे होवांगे। क्यों जी? ते जे जन्नत पसंद नहीं करते तो असी उन्होंने दीन दी दावत, और बोलो तो सी रब दे मलंगो, नहीं देंदे होवांगे। यह गल्लां सख्त जरूर ने लेकिन पल्ले बन के लै जाना। मोमन वो ही बंदा है जिहड़ा अपने वास्ते जिहड़ी शै पसंद करे अपने भाई वास्ते भी वही करे। हुण अपने वास्ते जन्नतुल फिरदौस पसंद कीती है ते अम्मी अब्बे वास्ते, भैणां भरावां वास्ते जे ते कीती है ते अमली तौर ते उहदा नमूना सामने आना चाहिए। तेनू कहना चाहिए अब्बू जी अल्लाह दा नां जे, हुण सावां दा पता कोई नहीं, नमाज पढ़िया करो। अम्मी जी छड़ दो इधर उधर दियां गल्लां, सिर्फ नमाज ते कुरान पढ़िया करो। मेरी ये भैणे मैं तेनू कदी कोई काम नहीं आख्या, अल्लाह दा वास्ता ही नमाज शुरू कर दे। मेरे आ भरावा दुनिया के काम नहीं मुकते, नमाज पढ़नी शुरू कर दे। एक बारी 2 बारी 3 बारी बार बार कहना है, कवांगे इंशाअल्लाह।
ਇੱਥੇ ਪਹਿਲੇ ਟੱਕ ਲਾਓ ਹਾਂ ਵਾਅਦਾ ਕਰੋ ਅੱਲਾ ਦੇ ਘਰ 'ਚ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਨਮਾਜ਼ ਦਾ ਘਰ ਤੋਂ ਕੰਮ ਸ਼ੁਰੂ ਕਰਨਾ ਹੈ ਕਵਾਂਗੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜਿੰਦਾ ਆਪ ਜੰਨਤ ਜਾਣ ਨੂੰ ਦਿਲ ਕਰਦਾ ਤੇ ਘਰ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਜਾਣ ਨੂੰ ਦਿਲ ਕਰਦਾ ਸਿਰਫ ਉਹ ਸੱਜਾ ਚੁੱਕ ਕੇ ਵਾਅਦਾ ਕਰੇ ਕਹੋਗੇ ਯਾਦ ਰੱਖਿਓ ਕਿਸੇ ਭੁਲੇਖੇ 'ਚ ਨਾ ਮਾਰੇ ਜਾਇਓ ਸੋਤਾ ਹੈ ਤੇ ਸੋਤਾ ਰਵੇ ਮੈਂ ਕੋ ਠੇਕਾ ਚੁੱਕਿਆ ਮੈਂ ਕੋ ਜਮਿਆ ਮੈਂ ਕੋ ਹਿਸਾਬ ਦੇਣਾ ਮੈਂ ਇਹਦੀ ਕਬਰ 'ਚ ਜਾਣਾ ਮੇਰੀ ਆਪਣੀ ਜਾਂਦੀ ਪਈ ਏ ਛੱਡੋ ਪਰਾਂ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਤੇ ਨਾ ਜਾਵੇ ਹਜ਼ਰਾਤ क़यामत वाले दिन बाप नू पुछया जाएगा तू अपनी औलाद नू नमाज दा आखिया सी कि नहीं सी आखिया बाबा जी आप ते तहज्जुदियां जाना देंदे रहे हो ते पुत्र फर्द नहीं सी पढ़दा माँ जी आप दिहाड़ी च 10-10 वारी कुरान पढ़दियां रहियां जे ते धी ने कदी कुरान दा वरका खोल के नहीं वेखिया पुछया जाएगा सवाल होएगा घर दे मसूल कोलों मेरे भाईओ अज आहद करके जाइए इंशाअल्लाह असी अपनी भी फिक्र करनी है ते अपने घर वालियां दी भी करनी है कहो इंशाअल्लाह करांगे ना इंशाअल्लाह नीरा चस्का लैके जाना कोई फायदा नहीं अल्लाह दा वास्ता जे जदों दे असी जलसे सुनन लगे हैं सानू चाहिदा सी भी हुण असी किसी ना किसी पासे लग जाते पर लगे नहीं वजह अमल से जिंदगी बनती है जन्नत भी जहन्नम भी ये खाकी अपनी फितरत में ना नूरी है ना नारी है अमल करना पैने आमीना दे लाल फिक्र कर देने खुदा दी कसम सिर्फ रिश्तेदारां दा फिक्र नहीं करते जिन्हों जानते ने उनका भी फिक्र करते हैं जिन्हों नहीं जानते उनका भी हुण दरूद पढ़ो मैं गल शुरू करा हजरत मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा कलमा पढ़ने वालों अल्लाह दे नबी पाक नाल प्यार करने वालों मेरे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दियां बीवियां नूं मावा मनने वालों मेरे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा अहले बैत नाल अकीदत रखने वालों मुसलमानों रब्बे कायनात दा कुरान अल्लाह फरमांदे ने हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफुर रहीम मेरा नबी हर वक्त फिक्रमंद रहिंदा है ऐ भी जन्नत अंदर चला जाए ऐ भी जन्नत अंदर चला जाए ऐ भी जन्नत अंदर चला जाए कोई अरबी है ते जन्नत चला जाए कोई अजमी है ते जन्नत चला जाए कोई काला है ते जन्नत चला जाए कोई गोरा है ते जन्नत चला जाए कोई अपना है ते जन्नत चला जाए कोई बेगाना है ते जन्नत चला जाए अल्लाह दे नबी अलैहि सलाम दा कलमा पढ़ने वालों कोई बच्चा है ते जन्नत चला जाए कोई जवान है ते जन्नत चला जाए कोई बुढ़ा है ते जन्नत चला जाए कोई मर्द है ते जन्नत चला जाए कोई औरत है ते जन्नत चला जाए कुरैशी है हाशमी है जेड़े खानदान नाल ताल्लुक रखदे अमीर गरीब गुलाम आजाद रब दी जहन्नम तो बच जावे अल्लाह दी जन्नत दा परोना बन जावे मुसलमानों मेरे नबी अलैहि सलाम नू कितना फिक्र है आमीना दे लाल फरमांदे ने अबू बकर मैं अल्लाह दा नबी हां अल्लाह दा सच्चा नबी हां मेरा कलमा पढ़ ले मुसलमान हो जा रब दी जहन्नम तो बच जाएगा अल्लाह दी जन्नत दा परोना बन जाएगा मुसलमानों रब्बे कायनात दी कसम है मेरे नबी नू अपने यारां दी किन्नी फिक्र है अबू बकर ने कोई दलील तलब नहीं की थी कलमा पढ़िया मुसलमान हो गए मेरे नबी अलैहि सलाम फरमांदे ने नी खदीजा नी अल्लाह वालिए मेरे नाल बड़ा प्यार करनी है बड़ी मुहब्बत करनी है कलमा पढ़ दे मुसलमान हो जा
اللہ دی جہنم تو بچ جائیں گی، اللہ دی جنت دی پرونی بن جائیں گی۔ اما جی نے کلمہ پڑھیا، مسلمان ہو گئیاں۔ میرے نبی علیہ السلام فرماندے نے فرمایا علی میں تیرا ویراں تینوں جہنم تو بچانا چاہنا وا، اللہ دی جنت دا پرونا بنانا چاہنا وا۔ علی پڑھ دے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسولہ صلی اللہ انج نہیں صلی اللہ مسجد گونجنی چاہیے صلی اللہ علیہ وسلم۔ مسلمانوں اللہ دے نبی علیہ السلام کتنے فکر مند نے۔ آمینہ دے لال بچیاں نو دعوت دے رہے نے، امیراں نو دعوت دے رہے نے، غریباں نو دعوت دے رہے نے، اپنیاں نو دعوت دے رہے نے، بیگانیاں نو دعوت دے رہے نے۔ مسلمانوں آمینہ بلال کوہ صفا تے چڑھے ہوئے نے تے مکے والیاں نو مخاطب کر کے آندے نے مکے والیو میں 40 سال دا عرصہ تواڈے اندر گزارے ہے، میں صادق ہاں یا نہیں، میں امین ہاں یا نہیں، میں دیانتدار ہاں یا نہیں، میں امانتدار ہاں یا نہیں۔ مکے والے مسکرا کے آندے نے سونیا تیرے ورگا حسین کوئی نہیں، تیرے ورگا امین کوئی نہیں، تیرے ورگا دیانتدار کوئی نہیں، تیرے ورگا امانتدار کوئی نہیں، تیرے ورگا سچا کوئی نہیں۔ میرے نبی نو کتنی فکر ہے۔ آمینہ دلال فرمانے نے مکے والے پھر پڑھ لو لا الہ اللہ مرن لگیا نصیب کرے پڑھو لا الہ الا اللہ۔ لات جھوٹا، منات جھوٹا، عزا جھوٹا، حبل جھوٹا، سچی ذات اللہ دی۔ میرے نبی نو گالیاں پیاں، آمینہ دے لال نو برا بھلا کھیا گیا۔ مسلمانوں نبی علیہ السلام نے اپنی دعوت تو اللہ اکبر اللہ منہ نہیں پھیریا۔ نعرہ تکبیر مارو، نعرہ نعرہ مارو، تکبیر نعرہ تکبیر، عظمت مصطفیٰ قاری بن امین عابد صاحب، قاری محمد حسین صاحب، مولانا ابوبکر معاویہ صاحب، ایڈی چھیتی ہاں ماشاءاللہ۔ لو زیارت کر لو تے ہن پھر میرے علی آ جاؤ، چٹ میری کرنی پینی زیارت۔ چاہ چو پی آؤ میں نہ مولانا پی آؤ اور یہ ہوں کام ریڈی ہے اچھا چلو ٹھیک۔ درود پاک پڑھو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو مسلمانوں۔ میرے نبی علیہ السلام دا چچا ابو لہب میرے نبی علیہ السلام نو گالیاں دین دے تیرا ہاتھ ٹوٹ جاوے جڑے اشارے دے نال سانو بلایا ہی۔ نبی علیہ السلام کتنے فکر مند نے۔ اللہ دی قسم ہے گالیاں سنن تو بعد اللہ اکبر اللہ پریشانیاں سہن تو بعد مصیبتاں سہن تو بعد پھر بھی نبی علیہ السلام انہاں دی فکر رکھ دے نے، انہاں دی جنت دا خیال کر دے نے، انہاں نو جہنم تو بچان دا خیال کر دے نے۔ مسلمانوں آمینہ دلال گئے نے طیف دی وادی دے اندر میرے نبی علیہ السلام نے کلے کلے بندے نو دین دیاں دعوتاں دتیاں۔ اللہ اکبر اللہ طیف دے چودھریاں نو بٹھا کے میرے نبی علیہ السلام نے کلمہ پڑھن دی دعوت دیتی ہے۔ پر لوگوں انہاں طیف والے آنے میرے نبی علیہ السلام دی دعوت نو ٹھکرا دیتا۔ صرف دعوت نو ٹھکرایا نہیں، اللہ دے نبی علیہ السلام دے مگر گنڈیاں نو لگا دیتا، آوارہ منڈیاں نو لگا دیتا، بدماشاں نو چاڑ دیتا۔ میرے نبی علیہ السلام نو وٹے مار دینے، میرے نبی نو پتھر مار دینے، میرے نبی علیہ السلام نو کنکریاں مار دینے۔ او مسلمانوں آمینہ دلال دا جسم پاک لولوان ہو گیا۔ میرے نبی علیہ السلام زمین تے گر پہ لوگوں
اللہ نے آسمانہ تو اللہ اکبر اللہ ایک بدلی دا سایہ کیتا میرے نبی علیہ الصلوۃ والسلام تے میرے نبی پاک دی آنکھ مبارک کھلی ہے حضرت جبریل بدلی دے اندر نظر آئے نے میرے نبی علیہ السلام فرماندے نے جبریل جی محبوب رب جلیل حکم ہوئے میں پہاڑاں دا فرشتہ نال ہی لے کے آیا وہاں اللہ دے نبی جی صرف اشارہ کر دے وہ دوواں پہاڑاں دے درمیان اسی پیس کے سرما بنا دیاں گے میرے نبی علیہ السلام رو کے آندے نے اللہم اہدی قومی فإنہم لا یعلمون مالکا اے نہیں جان دے میں کون ہاں اللہ اے نہیں انہاں دیاں نسلاں دے اندروں کوئی کلمہ پڑھ کے مسلمان ہو جائے گا مسلمانوں رب کائنات دی قسم میرے نبی علیہ السلام نو کتنی فکر انسانیت دی اللہ دے نبی علیہ السلام دے یار کہندے نے اوے لوکو پھر ایک دن ایسا بھی آیا اللہ نے طیف فتح کرا دیتا طیف والیاں نے کلمہ پڑھ لیا کیف والے مسلمان ہو گئے نے تے جتنی زکاة طیف والوں آندی ہے کسے ہور علاقے والوں نہیں آندی جتنا مال طیف دے علاقے والوں آندے کسے ہور علاقے والوں نہیں آندا حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم او مسلمانوں آمینہ بلال علیہ السلام دی فکر ہے میرے نبی علیہ السلام دی مجلس دے اندر ایک چھوٹا جہاں بچہ کے بیٹھیا کردہ میرے نبی نال پیار کر دے میرے نبی نال محبت کر دے میرے نبی نال عقیدت کر دے میرے نبی دا تو احترام کر دے اے یہودی بچہ اللہ دے نبی علیہ السلام نو پتہ چلیا اے بچہ بیمار ہے آمینہ بلال علیہ السلام اس بچے دیاں یادت واسطے ٹر پے نے مسلمانوں یہودی دے گھر دے اندر یہودی بچے دیاں یادت واسطے آمینہ بلال محمد صلی اللہ علیہ وسلم چلے گئے نے تے میرے نبی علیہ السلام نے کی ویکھیا اوے لوکو اس بچے دے آخری ساں پہ چل دے نے اس بچے دے آخری ساں پہ چل دے نے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا اوے بچے آسلم اوے کلمہ پڑھ لے مسلمان ہو جا لا الہ الا اللہ پڑھ لے اس بچے نے اپنے باپ وال ویکھیا اندے باپ نے آکھیا پترا جویں ابو القاسم کہندے نے اوویں کر لے جویں نبی علیہ السلام کہندے نے کر لے اس بچے نے پڑھیا اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ کلمہ پڑھیا مسلمان ہو گیا ادھر کلمہ پڑھیا ادھر روح پرواز کر گئی ہے اللہ دے نبی علیہ السلام خوشی دے آنسو بہا رہے نے نالے اللہ دا شکر ادا کر رہے نے مسلمانوں میرے نبی علیہ السلام حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ دے نبی ہر وقت ایسے لالچ دے اندر رہندے نے لوگی جہنم تو بچ جاون اللہ دی جنت دے پرونے بن جاون اللہ دے نبی علیہ السلام رو رہے نے بیت اللہ دی دیوار نال ٹیک لگا کے رو رہے نے حضرت حمزہ دی لونڈی بیان کر دیئے آندیے وے حمزہ کی فیدہ تیریاں چودراں دا کی فیدہ تیریاں سرداریاں دا کی فیدہ تیریاں بہادریاں دا کی فیدہ تیریاں دلیریاں دا آئے دن مکے والے تیرے یتیم بھتیجے نو مار دینے جندہ دل کر دے گرے بان پھاڑ دین دے جندہ دل کر دے سر پھاڑ دین دے حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ اوے لوکو
حضرت حمزہ نے تلوار پکڑی ہے اپنی کمان نو موڈیاں تے لٹکایا ابو جہل دا سر پھاڑیا گرے بان چاں کیتا میرے نبی علیہ الصلوۃ والسلام دے مگر آئے نے آ کے آندے نے بھتیجا اے نہ سمجھی تیرا باپ عبداللہ کوئی نہیں تیری ماں آمینہ کوئی نہیں تیرا دادا کوئی نہیں تیرا بدلہ لین والا کوئی نہیں اور پترا میں تیرا بدلہ لے کے آیا ہاں تے بڑا سونا بدلہ لے کے آیا ہاں اللہ دے نبی پھر روئی جاندے نے اور مسلمانوں میرے نبی علیہ السلام دا چاچا کہندے اوے پترا رونا کیوں ہے ہن تے میں تیرا بدلہ بھی لے کے آ گیا ہاں اللہ دے نبی علیہ السلام فرماندے نے آندے نے چاچا میں بدلے لین واسطے آیا میں بدلے لین نہیں آیا حضرت حمزہ فرمانے نے بھتیجے آؤ کیویں راضی ہوئیں گا تے نبی علیہ السلام فرمانے نے چاچا میرا کلمہ پڑھ لے جہنم تو بچ جا رب دی جنت دا پرونا بن جا اوے مسلمانوں حضرت حمزہ پڑھ دینے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ میرے نبی کریم علیہ السلام دا کلمہ پڑھنے والو مسلمانوں میرے نبی علیہ السلام نو دنے بھی فکراں رات نو بھی فکراں اللہ دی قسم ہے لوکی جنت دے اندر بڑھ جاون رب دی جہنم تو بچ جاون میرے نبی علیہ السلام دا یار رکانا بڑا بڑا پہلوان ہے اللہ اکبر اللہ آمینہ بلال علیہ السلام نو کتنی فکر ہے میرے نبی علیہ السلام نو ملیا اللہ اکبر اللہ میرے نبی علیہ السلام فرماندے نے فرمایا رکانا میں اللہ دا آخری نبی ہاں اللہ دا سچا نبی ہاں میرا کلمہ پڑھ لے رب دی جہنم تو بچ جا اللہ دی جنت دا پرونا بن جا اے رکانا کہندے اے محمد صلی اللہ مینوں کلمہ پڑھانا ہے اللہ اکبر اللہ بڑا دراز قد بڑا چوڑا سینہ پلوان مینو ہاں کلمہ پڑھ لواں گا انج کر پہلے میرے نال کر گھوڑ کشتی میری کمر لگا اگر تم مینو ٹھا دیتا تو پھر میں کلمہ نہیں 10 بکریاں تیری پسند دیاں تینو انعام دے طور تے دیاں گا اللہ دے نبی فرمانے نے رکانا میں مال لین واسطے آیا جے تو نہیں مڑدا تے آ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے انج ہاتھ پکڑیا رکانا نو زمین دے بل گرایا رکانا زمین تے گر گیا اٹھیا آندے ایک باری پھر 10 بکریاں پھر فرمایا رکانا میں مال لین نہیں آیا کلمہ پڑھ اللہ دے نبی علیہ السلام نے ہاتھ پکڑیا پھر زمین تے گرا دیتا تیسری باری پھر آمینہ دے لال نو کہندا ہے آخری باری 30 بکریاں تیری پسند دیاں تینو دے دیاں گا نبی علیہ السلام فرماندے نے میں مال لین واسطے آیا کلمہ پڑھ اللہ اکبر اللہ نبی علیہ السلام نے ہاتھ اگے کیتا پھر زمین تے گریا پھر لمے پہ آئی پڑھ دے لا الہ او تسی بھی پڑھ لو لا الہ شان وکھرایا مینا دے جنہوں اللہ نے زبان دیتی اپنے نبی دی نعت پڑھنی ہے فرشتے لکھ رہے نے شان وکھرایا مینا دے
ओए पुत्र गोडे फड़न दी उम्र नहीं, सज्जा हाथ चुक के जरा सज्जा हाथ चुक के लहरा के जवानों ते पड़े हो जिंदे दिल विच नबी पाक दा प्यार ते मुहब्बत ते बाकी खामोश रहन। शान वखराया मीना दे लाल दा शान वखराया लाल दा। जिन्हों समझ नहीं आती वो दोवें हाथ हिला रहे है ते जिन्हों समझ आती वो बोलते नहीं। अल्लाह का नाम जे अपने नबी दी नात पढ़ो, गाली कढ़न लगियां शर्माया करो, झूठ बोलन लगियां शर्माया करो, गीबत ते चुगली करन लगियां शर्माया करो, जुबान नाल धोखा देन लगियां शर्माया करो, अल्लाह ते उहदे रसूल दा जिक्र करन लगियां शर्माना नहीं। शान वखराया मीना दे लाल दा शान वखराया मीना दे लाल दा शान वखरा आमीना दे लाल दा शान वखराया मीना दे लाल दा गोद विच चुकिया हलीमा ओसनो। तवज्जो मेरे वाल करो, तवज्जो मेरे वाल। गोद विच चुकिया, ओए ध्यान मेरे वाल करो। गोद विच चुकिया हलीमा ओसनो, गोद विच चुकिया हलीमा ओसनो। सोना कोई नहीं, सोना कोई नहीं, सोना कोई नहीं जग च जिस दे नाल दा। सोना कोई नहीं जग च जिस दे नाल दा। शान वखरा बजुर्गों भी छुट्टी है ते गूंगियां भी छुट्टी है, जवान जवान पढ़न। शान वखराया और नहीं पढ़ते लोग ते इमरान खान दियां नज़मां पढ़ते फिरते ने, कोई नवाज शरीफ के तराने गांदा फिरदा है। तू मदनी सरकार की नात पढ़न लगियां शर्माना है। अल्लाह अल्लाह अल्लाह। शान वखराया मीना दे लाल दा लाल दा शान वखराया लाल दा शान वखराया मीना दे। जड़ा अजे तक नहीं बोलिया नू रब की कसम जरूर पड़े। शान वखराया मीना दे लाल दा लाल दा शान वखरा मीना दे लाल दा। तवज्जो करियो तवज्जो। उस दे घर विच रोशनी रोशनी, उस दे चेहरे ते रोशनी रोशनी, उस दे घर विच रोशनी रोशनी, उस दे चेहरे ते रोशनी रोशनी। सुन्नत विच जेड़ा अपने आप नू ढालदा, सुन्नत विच जेड़ा अपने आप नू ढालदा। शान वखरा आमीना दे ना ना। अल्लाह जिंदाबाद। ओए शान वखराया मीना दे। अजे भी कई बंदियां ने होंठा तो होंठ नहीं चुके। वो खुदा का नाम जे पढ़ लो। शान वखराया मीना दे लाल दा लाल दा शान वखराया मीना दे
लाल दा ते वहाबियो तुहाडे सीने च ठंड पैन लगी है। एक बारी रल के पढ़ो जुमला सुनावा। शान वखराया दे लाल दा इताअत अल्लाह दी नाल उस दे हबीब दी इताअत अल्लाह दी नाल उस दे हबीब दी अकीदा कोई नहीं अकीदा कोई नहीं अकीदा कोई नहीं वहाबियां दे नाल दा जिंदा अकीदा दा सजा चौके अकीदा कोई नहीं वहाबियां दे नाल दा अकीदा कोई नहीं वहाबियां दे नाल दा शान वखरा शान वखरा शान वखरा आमीना दे थक दे अल्लाह जिंदाबाद शान वखराया मीना दे ओ भुलेखे दूर कर दियो भुलेखे दूर कर दियो शान वखराया मीना दे लाल दा लाल दा लाल दा शान वखरा आमीना दे लाल दा इता अकीता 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 इताअत अल्लाह दी नाल उस दे रसूल दी इताअत अल्लाह दी नाल उस दे रसूल दी अकीदा कोई नहीं वहाबियां दे ओ तुसी भी कुछ पढ़ो भाभीओ खुशकियो खुशकियो अकीदा कोई नहीं वहाबियां दे नाल दा या अय्युहल्लज़ीना आमनू अतीउल्लाह व अतीउर रसूल अकीदा कोई नहीं वहाबियां दे नाल दा शान वखराया मीना दे एक जुमला होर सुनाना जे सजा चौके सारे पढ़ोगे शान वखराया मीना दे अद्धियां ने भी हाथ नहीं चुके अद्धियां ने भी हाथ नहीं चुके मेरी नजर ठीक है शान वखराया ना दे लाल दा सिद्दीक उमर उस्मान हैदर कमाल ने कहो सुभान अल्लाह सहाबा वाले दोवें हाथ चुक के कहो सुभान अल्लाह सिद्दीक उमर उस्मान हैदर कमाल ने मैं ते नौकर हाँ नबी दी आल दा मैं ते नौकर जड़ा जड़ा नौकर है सिर्फ वो बोले मैं ते नौकर हाँ नबी दी और फरिश्ते लिख रहे ने मैं ते नौकर हाँ नबी दी आलदा मैं ते नौकर हाँ नबी दी रल के पढ़ लो रल के मैं ते नौकर हाँ नबी दी आलदा तुहानू एक मजे वाली गल दसां खुदा दी कसम ए कुरान मेरे हाथ विच है जिन्ना प्यार अहले हदीस नबी पाक नाल करदा अल्लाह दी ज़मीन ते होर कोई नहीं करदा असी नबी दी जात भी आखिरी मानने आ ते नबी दी बात भी सच्चा चुक के गैरत ना बोलो बात भी नबी दी जात भी उच्ची मानने आ ते नबी दी बात भी
اوے نبی دی ذات دا بھی جوڑ کوئی نہیں تے نبی دی بات دا بھی پھر پڑھ لو شان وکھرایا مینا دے جڑا کروں لڑ کے آیا چپ روے باقی پڑھو شان وکھرا لال دا لال دا لال دا شان کوئی نہیں جگ چ اس بے مثال دا شان کوئی نہیں جگ چ اس بے مثال دا آخری وری سارے شان وکھرایا اللہ سانو نبی نال سچا پیار نصیب فرما اللہ اکبر یہودی یہ بچہ جندے گھر جا کے نبی علیہ السلام عیادت کرن گئے نے تے کلمے دی دعوت او مسلمانوں کدی تائے دا پتہ لین گئے ہیں تائے دا تایا ابے دا بھرا ہوندا جے چاچا ماسی ہیں بھول گئے نہیں آنٹیاں اونٹیاں او میرے ویرو خدا دی قسم اٹھا کے کہنا رشتے بڑے قیمتی جے ماں دے رشتے بڑے قیمتی جے اللہ دی عزت دی قسم پیو دے رشتے بڑے قیمتی جے پوچھو نہیں جے دھیان میرے حل کرے ہو خدا دی قسم اللہ نے رشتے بڑے قیمتی بنائے نے یہ وہ رشتے نے کہ جنہ رشتیاں نال تو پیار کریں تے اللہ تیری زندگی دے پچھلے گناہ معاف کر دیندہ ہے حدیث نبی پاک دی سونے بڑے گناہ ہو گئے نے کوئی انجدہ عمل دسو میں کراں تے اللہ میرے پچھلے گناہ معاف کر دے فرمایا تیری ماں زندہ ہے فرمایا سونے ماں کوئی نہیں فرمایا ماسی زندہ ہے کون خالہ آنٹی ہیں جی فرمایا جی زندہ ہے فرمایا جا ماسی دی خدمت کر اللہ تیری زندگی دے پچھلے گناہ معاف کر دے گا ہائے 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 اتھے ماسی تے دورے ماما دورے تایا دورے چاچا دورے سکے ماں پہ او دا حال نہیں پوچھ دا پڑھ جو گیا ہے پڑھ گیا باپ مرے اوے سر ننگا ہووے اتے ویر مرن اوے بیڑا ویلا ماں مرے تے محمد بخشا زندگی دا کو نہیں جے پتا آج میں اپنے تائے دے جوان پتر نو دفنا کے آیا اے پوچھ لو میرے عزیز مولانا اشرف صاحب بیٹھے نے صبح فجر دی عشاء دی نماز جماعت نال پڑھی گئے فجر بھی پڑھی گئے تھوڑی جی تکلیف ہوئی ہے پرا نو فون کیتا ہے ہسپتال زندہ لے کے گئے نے تے مریا واپس آیا ہے 8-10 بچے نے ہائے باپ مرے اوے سر ننگا ہووے کسے نو رونا آوے نہ آوے پتر تے روندے نے تیاں روندیاں نے باپ مرے اوے سر ننگا ہووے اتے ویر مرن اوے کنڈ خالی ماں مرے اوے محمد بخشا آتے کون کرے رکھوالی باپ مرے اوے سر ننگا ہووے اتے ویر مرن اوے بیڑا ویلا مرے اوے محمد بخشا آتے مک جاندہ ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی شان اوے انہوں پوچھو میرا یہ موضوع نہیں فکر کرنی ہے انشاءاللہ
اپنے والدین دی بھی کرنی ہے اپنی آل اولاد دی بھی کرنی ہے کریں گے انشاءاللہ سجا چوک اللہ دے گھر چ وعدہ کرو کریں گے انشاءاللہ اتنے آپ نماز پڑھنے آپ قرآن دی تلاوت کرنے اپنے گھر والوں بھی دین والے پاسے لاواں گے کہو انشاءاللہ آخری واقعہ نبی علیہ السلام دا سکا چچا ابو طالب اے ابو طالب کون ہے میرے نبی دیاں خدمتاں کرنے والا کوئی ایسا موقع نہیں جتھے پیچھے رہا ہوئے میرے نبی علیہ السلام دا چچا ابو طالب آپ دے دادے تو بعد میرے نبی علیہ السلام دی پرورش کرنے والا شیب ابی طالب دے اندر 3 سال تک چمڑا چوس کے گزارا کرنے والا میرے نبی علیہ السلام دا چچا ابو طالب حضرت علی المرتضیٰ دا ابو طالب حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہ دا خاوند ابو طالب میرے نبی علیہ السلام دا چچا مکے والے ابو طالب کو آئے نے آکے آمدے نے ابو طالب اپنے پتیجے نو روک لے ساڈے مبودا نو جھوٹا کہیں دے آمینہ بلال نو ابو طالب نے بلایا تے نبی علیہ السلام فرماندے نے چاچا میرے ایک ہاتھ تے سورج رکھ دین تجھے تے چن رکھ دین میں لا الہ الا اللہ کہن تو بعد نہیں آنا اللہ بھی قسم ہے ابو طالب پیچھے نہیں ہٹیا فرمایا مکے والے ہو اے گل یاد رکھیو جنہیں میرے پتیجے والوں گل اٹھائی میں ہاتھ اتار دیاں گا جنہیں آنکھ کٹی میں اکھاں کر دیاں گا ہر دور دے اندر میرے نبی علیہ السلام دا خدمت گزار رہن والا آخری وقت بالکل قریب آ گیا میرے نبی علیہ السلام آئے نے آکے آنے نے چاچا میرے کان دے اندر پڑھ دے لا الہ الا اللہ قیامت والے دن تیرا کلمہ اللہ دی بارگاہ اندر پیش کراں گا ابو جہل بیٹھے مکے دے بڑے بڑے چودھری بیٹھے ہوئے نے اللہ اکبر اللہ اے بے ایمان ابو طالب نو آندے نے ابو طالب اللہ باپ دادے دا دین چھڈ چلے دنیا تو چلے تے باپ دادے دے دین نو چھڈ کے چلے اللہ اکبر اللہ میرے نبی رو رہے نے آمینہ بلال فرمانے نے نہ چاچا انہاں بے ایماناں دیاں گلاں دے اندر نہ ہی کلمہ پڑھ دے ابو طالب ادھر ادھر ویکھ کے آندا ہے بھتیجیا مینوں پتہ ہے تیرا کلمہ نہ پڑھیا مینوں جہنم دے اندر اگ دی سزا دتی جائے گی پر کی کراں شریکہ نہیں جین دیندا اللہ دے نبی روندے روندے آمینہ بلال اپنے گھر مبارک دے اندر آئے نے آمینہ بلال فرمانے نے چاچا اونا چکر دعا بند نہیں کرنی جنہ چکر اللہ والوں حکم نہ گیا رب کائنات نے دعا کرن تو روک دیتا حضرت علی المرتضیٰ آئے نے آکے آنے نے سونیا مر گیا جے کون گمراہ مر گیا جے اللہ دے نبی علیہ السلام روئی جا رہے نے اللہ نے قرآن نازل فرمایا انکا لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء میرے سونیا ہدایت دینا تیرا کم نہیں ہدایت دین والا کون ہے سچا ہاتھ چوکے ہر اہل توحید بولے ہدایت دین والا کون ہے پھر بولو ہدایت دین والا کون ہے سونیا تیرا کام نہیں ہدایت دینا میں رب العالمین دا کام ہے اللہ دے نبی آخری وقت تک فکر مند رہے کہ میرا چاچا کلمہ پڑھ کے مسلمان ہو جائے جہنم تو بچ جائے رب دی جنت دا پرونا بن جائے وما تشاؤون الا ہوندا ہو یہ جو اللہ چاہتا ہے اچھی بولو کون چاہتا ہے اللہ الصمد اللہ دی مرضی دے اگے کسی دی مرضی چل سکتی میرے بھائیو اسی انشاءاللہ فکر کرنی ہے اپنے گھر والیاں دی اپنے والدین دی اپنے بچیاں دی اپنی بیوی دی اپنے دوست احباب دی فکر کیا ہے دین والے پاسے بلانا ہے بلاواں گے انشاءاللہ او تبلیغی جماعت والی انشاءاللہ نہ کہندے رہے ہو بلاواں گے انشاءاللہ
سونے نبی دے اوے وزارا صحابہ والے سجا ہاتھ چوکے صرف دو جملے سنانے نے سونے نبی دے وزارا صحابہ واہ واہ جندے دل چ ابو بکر دا پیارے سجا ہاتھ چوکے ایمانی غیرت جگا کے بولے گا واہ واہ سونے نبی دے اور وزارا صحابہ واہ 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 صحابہ واہ واہ صحابہ مومن تے فرض ہریان بولے جب تک ہے چل دی اے زبان بولے پل پل ہمیشہ ہر سا صحابہ واہ واہ او سارے بولو واہ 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 صحابہ جلنا کفر دے ہین زور توڑے جنہ وچ سمندراں دوڑائے گھوڑے دریا جلنا لوں دیتے راہ صحابہ واہ واہ السلام علیکم ماشاءاللہ جزاکم اللہ خیر اللہ مزید فضیل یہ تھے جماعت کے عظیم خطیب قاری ابو بکر صدیق معاویہ صاحب بڑا ہی جاندار اور شاندار خطاب فرما رہے تھے اللہ تعالیٰ عمل کی توفیق عطا فرمائے آمین